اوہی دین لیاؤ واپس، اسی اسے دین دا او تر صحابہ ہی سن نا، لیکن کم از کم اورنگزیب عالمگیر دا دور تے واپس لیاؤ نا یار، چھڑنا کھڑے ہو تھوڑی اپنے سارے گھر بھی بہتر، تھوڑے سارے معاملات جدو دین دی گل آوے جی کنج ہونا ہے، میں کہ جی میں تیرا گھر چلنا ہے انجے دین بھی آ جانا ہے۔ تو کدی کیا جی آج ٹوٹی گھر میرے کیویں لگنی، شام تک لگ جاندی کہ نہیں لگدی؟ دکان بھی تیری کھل جاندی، فیکٹریاں بھی تیریاں کھل جاندیاں، جدو دین دی گل آوے کہنا دین کنج آنا ہے، انجی آنا ہے جی میں صحابہ لے آئے اور کنج آنا ہے۔ بس تسی ساڑھے نال کھڑے ہو، بالکل چھڑ دیو دائیں بائیں گلاں، جیسی تو چھاڑے نال کوئی وڈا کام کر رہے آپ بے شک دے نال چلے جاؤ۔ کیوں جی شاہ جی 1 لاکھ بندہ سی، ساڑھا بندہ جیل وچ گیا، 2 عالم اسی شہید کروائے، اس وقت تک 14.5 بندے شہید ہو چکے ہیں، جنہاں دی اکھاں نکلیاں، جبڑے ٹوٹے، دند ٹوٹے، پیٹاں چ گولیاں لگیاں، او بندے علیحدہ۔ جی ساڑھے تو وڈا کوئی پاکستان وچ کام کر رہا نا ختم نبوت تے ناموس رسالت دا تے دین دا، بے شک تسی اس جماعت نال چلے جاؤ۔ جی ساڑھے تو وڈا کام نہیں کر رہا تو تانوں خوف خدا ہونا چاہیے، اسی تسی ساڑھے نال کھڑے ہو۔ میں تو ویل چیئر دے یار میرے کو تو 10 منٹ تھلے نہیں بہن ہوندا، لیکن میں ویل چیئر تو تھلے اتر کے 6 مہینے جیل دے کمل اتے بیٹھا رہا ہوں، تسی میں بٹھاؤ تے 10 منٹ میرے کو تھلے نہیں بہن ہونا، میں چیخ اٹھنا یار میرے کمر درد شروع ہو گیا، تے میں تھلے 6 مہینے کیویں بیٹھا رہا، تنگ تے میں ہوندا سی، ظاہر بات ہے درد ہوندا سی بڑا، لیکن میں اپنے آپ نو کہندا سی مولی خادم یا تے گلاں نہیں سن کرنیاں ہن جھل گلاں جی کیتیاں نو تے ہن جھلو، یا تے گلاں نہیں سن کرنیاں۔